قرآن مجید وچ اللہ کریم نے ایک صندوق دا ذکر فرمایا. اسرائیل کو ایک صندوق سی تے صندوق سامنے رکھ کے عرض کر دینے یا اللہ اس صندوق دا واسطہ دے کے عرض کرنے ہاں کہ یا اللہ سانو قوم عمال کا نہ جنگ کرن چلے ہیں فتح عطا فرما. اللہ انہوں نے فتح عطا کر دیں دے. عرض کر دینے یا اللہ صندوق دا واسطہ بارش نازل فرما. اللہ بارش نازل فرما دیں دے. صندوق رکھ کے عرض کر دینے یا اللہ صندوق دا واسطہ پتر دے دے. اللہ انہوں نے پتر عطا کر دیں دے. جب تک کہ صندوق قوم بنی اسرائیل تے یہودیاں کو لیا انی فضلتکم علی العالمین دا تاج انہاں دے سر تے ریا. جدو بادشاہ بخت نصر نے انہاں کو صندوق کھو کے کدھر جنگل چ دفن کر دیتا اس دن تو بعد یہودی دنیا تے ذلیل ہو گئے. آج بھی ذلیل ہو رہے تے قیامت تک ذلیل ہوندے رہن گے. آج بھی یہودی اس صندوق ڈھونڈ رہے نے کدے اس صندوق مل جائے نا اسی سارے عالمین دے پھر تاجور بن جائیے. ان صندوق وچ ہے کی پڑھا قرآن. اللہ نے رضا فرمایا ان آیت ملکہ یاتیکم التابوت فیہ سکینۃ من ربکم وبقیۃ مما ترک آل موسیٰ وآل ہارون تحملہ الملائکہ. اللہ نے فرمایا صندوق دے اندر حضرت موسیٰ حضرت ہارون دی اولاد دا ترکائے. مفسرین فرماندے نے او دے کہ موسیٰ علیہ السلام دیاں جتیاں نے ہارون علیہ السلام دا امامہ شریف ہے. تورات دیاں تختیاں نے منو سلوان دے ٹکڑے نے. اللہ فرماندا تحملہ الملائکہ. فرمایا اس صندوق نو فرشتے موڑیاں تے چک کے پھر دینے. گجرات والے اور جڑے صندوق وچ موسیٰ دیاں جتیاں ان فرشتے موڑیاں تے چک کے پھر دینے. نہ گل او دی کرن لگا جنوں محمد موڑیاں تے چک کے پھر دے. وہ جنوں محمد موڑیاں تے چال ہے نا او دیاں بلندیاں نو کون بیان کرے. یاد ہے جدو مولا علی نبی پاک دے کندھیاں تے بیٹھے فتح مکہ دا دہاڑا میرے نبی فرما علی ذرا میرے موڈیاں تے آتا بت توڑ لو. علی نے عرض کی تھی میں علی ہاں تسی نبی ہو تے سونیا میں تو آڈے موڈیاں تے نہیں تسی میرے تے آجاؤ. حضور فرما تو علی ہیں پر نبی دا فار نہیں چکے آ جانا ہے. علی نبی دا بوجھ تے دو جہاں نہیں چک سکتے. شاہ مصر دا کل خزانہ تے تل کئی دولت ساری اجے بھی پلہ یوسف والا دے صدا پہ آئے پاری. ساری دولت ایک پلڑ چ رکھی گئی تے یوسف کلا ایک پلڑ چ رکھیا گیا تے دولت ختم ہو گئی تو یوسف دا پلہ پاری رہا. کیونکہ نبی نہ کون تلے نبی نال کون تلے. گرامی قدر حضرات رسول عربی صلی اللہ علیہ وسلم دے غلاموں کملی والے آقا علیہ السلام دے جڑا بیعی موڑیاں تے جاوے تے میرے نبی نے فرمایا علی میرے کندھیاں تے آ. علی جدو نبی دے موڑیاں تے آئے تے بہت توڑے تے حضور نے فرمایا علی کتھے پہنچے ہیں. ہن سنی ماں دا پتر نے سبحان اللہ کہنی حضور نے فرمایا علی کتھے پہنچے. میں چونکہ مجددی ہیں نا میرے مجدد پاک فرما دے نے کہ اس امت ہی نہیں فرما دے نے پچھلی امتاں چ بھی جتنے ولی بنے سن سارے علی دے صدقے بنے سن. آپ فرما دے نے مولا علی عالم ازل تو قطب الاقطاب تے قطب الارشاد دے مقام تے فائز ہیں. اس امت ہی نہیں پچھلی امتاں بھی جتنے ولی بنے وہ سارے علی دے صدقے بنے. پھر مولا علی المرتضیٰ نبوت دے کندھیاں تے آئے نا تے بت توڑ رہے. ہاں مجھے علی نو فرمایا تیرے کولو نبی دا پار نہیں چکیا جانا. پر جدو ہجرت دی رات آئی نا تے صدیق نے آکھا نا میرے موڈے تے آؤ اوتھے نہیں نبی فرمایا صدیق تیرے کول میرا پار نہیں چکیا جانا. نہیں چپ کر کے صدیق دے موڈیاں تے بیٹھ گئے تاکہ امت نو دس جاواں میرے بعد جنہیں میرا پار چکنا میرے ابو بکر نے چکنا ہے. میرے بعد جڑا نبوت دا پار چکنا میرے صدیق نے چکنا ہے. اوتھے نبی پاک حضرت صدیق اکبر دے کندھیاں تے چڑھ گئے اور فتح مکہ دے دن فرمایا علی تیرے کول پار نہیں چکیا جانا. علی آئے نا نبی دے موڈیاں تے حضور فرمایا کتھے پہنچے ہیں. عرض کیتی سونے سچی دساں میرا سر خدا دے عرش دے نال پہ لگدا ہے. نہیں سمجھے سبحان اللہ نہیں بولے. عرض کیتی میرا سر خدا دے عرش نال پہ لگدا ہے اجازت دے وہ تے عرش دا پاوا پھڑ کے زمین تے لے آواں. نبی پاک مسکرا کے فرمایا جڑے کم لایا نا وہی کرو. مولا علی بہت توڑ کے جدو چھلانگ لگائی تے پھر مسکرا رہے. حضور فرمایا ہون کیوں ہنسے ہیں. عرض کیتی یا رسول اللہ خدا دے عرش تو چھلانگ لگائی ساٹی نہیں لگی. نبی پاک نے فرمایا تینوں عرش تے چڑھاؤن والا نبی ہوئے لاؤن والا جبریل ہوئے ساٹھ کیوں لگ سکتے. جڑا بے نبی دے موڑیاں تے جاوے بھئی جڑا بے نبی دے موڑیاں تے جاوے کیا انہاں دیاں بلندیاں جڑے بے نبی دے موڑیاں تے جاون.